ایک گناہگار نے سنے نبی پاک دی باہرگاہ دے وچ کیا عرض کیتی ہے جو ساری محبت تے قائم دیواراں ہیں یا رسول اللہ سبحان اللہ ساری محبت تے قائم دیواراں ہیں تیرے کرم دے طاق دے آسرے دے اساں دارو درد بھلا چھوڑے تیرے در دی خاک دے آسرے دے ہن نیک جنت دی تانگ دے وچ کیوں جو عملے دی ڈاک دے آسرے دے پچھو پچے زفر اساں گناہگار پہ تیری رحمت پاک دے آسرے ہر ایک کردار ادا پہ تھی دے ہر ایک کردار ادا پہ تھی دے کیونکہ آپ سے سائنس نے بڑا کچھ کر دیتے لیکن ایک حضور غلام نے سائنس کا منہ بند کرتا ہے فیصلہ آپ کرے ہر ایک کردار ادا پہ تھی دے سائنس کا بہم ادھما پہ تھی دے اور دس سے عامر کوئی سائنس دا آلہ جو قبر دیندہ کیا پہ کیا دیوانہ جگ ان رٹھا تھی گے دیوانہ جگ ان رٹھا تھی گے منکر کولے کٹھا تھی گے اور لواب بلال حضور جو پہ کوڑا پانی مٹھا تھی گے سبحان اللہ زندہ باد مرحبا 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 یا رسول اللہ ماشاءاللہ لایا ہاتھ حضور او کھجور دے ٹکڑے کو تے او لیٹ طرح بیا آج بھی موجود او باغ مدینے وچ جڑا باغ رہے جی پھلا گے آیا جو بھی عذاب عرش تو تے محبوب دا آقا دی انگیل جو آمر حل پئی ہے سج بجائے چند ڈجا گے سادی مدد کو آمی حسنین دنانا ساکو مان تیرا نہیں وسدا سادی مدد کوئی آمی حسن دنانا ساکو مان تیرا رہی بسدا گھرانا کیا ہے اور تیرے ذکر دا صدقہ یا رسول اللہ یا ساکو کافی ہے آقا تیرے نادا خزانہ ساکو مانے تیرا رہی وسدا گھرانا بزاد توجہ کرتی ہیں کہ جرائے اوہ کلمہ
کا سونا جوڑ بنایا ہے سبحان اللہ شان تیری سمجھت کیویں آوے تے پتھر کو پانی دے ترایا ہے اوندا کلمہ شفاعت اساں پڑھ دے ہیں جندا زمین اتے نہ سایا ہے سنے حسین دا نانا ساڈی مدد قیامی ویلے وقت مرن دے سونا منہ لکھ سبحان اللہ سونے حسین دا نانا ساری مدد قیامی ویلے وقت مرن دے سونا منہ لکھ لاویں اور نہ ہے مان عمل دے میٹھا مدنی پیارا اور نہ ہے مان عمل دے میٹھا مدنی پیارا اور تہاڈی ذات دا ساکو سونا صرف سہارا سبحان اللہ تہاڈی ذات دا ساکو سونا صرف سہارا سارے بار اندھارے سارے سر تو ہٹامی ویلے وقت مرن دے سبحان اللہ سبحان اللہ آخری جملہ سنا جو سنا آخری جملہ سرکار نے عرض کی تھی وہ آتے سنت وقت کہتے ہیں سبحان اللہ وہ تھا نمی کی سنت ایک ہے نا تمہیں ماشاء اللہ حسین دا نانا ہو محشر وچ تے ویسی ہر کوئی پھٹ آپ سائیں تھیویں سبحان اللہ ہوسی عالم نفس و نفسی دا اتنا کوئی جٹ آپ سائیں تھیویں او برداشت حشر دی تھیونی نہیں تے گرمی دی گھٹ آپ سائیں تھیویں ہاں مجرم عامر ڈر لگ دے پومن نیکیاں کھٹ آپ سائیں سب کو علی دی عین پسند ہے اللہ ہو دی لین پسند ہے کئی توقیر آج بھی یزید دے بارن پا صاحب پیر حسین